تو ہو سکتا ہے اسے قصیدے تے میں سلام کر دیں علی بھائی دا حکم ہے تو میں حاضر ہو گیا پڑھیے جناب ایک صلوات بآواز بلند تلاوت فرما چار شبان دیے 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 تے آمد قرآن دیے چار شبان دیے تے آمد قرآن دیے چار شبان دیے تے آمد قرآن دیے سورہ والناس آیا تے جگ تے آواز آیا چار شبان دیے تے آمد قرآن دیے چار شبان دیے تے آمد کون المالا غازی جدہ ہاتھ کم از کم پر شمد مقروض ہے میری بکھے تے آمد قرآن دیے چار شبان جیو تاج علی میں سب سے حسین الماس سجایا جائے گا آج وفا کی مسند پر عباس بٹھایا جائے گا اللہ ایمان نعرہ حیدری رتبات عیدہ جدا علیہ دمان آیا علیہ دمان آیا علیہ دمان آیا حسین دی جان آیا سب دیا جاریا تے جگ تے سب دیاس آیا جگتے عباس جگتے عباس آیا ایڈا سونا جشن دا محول ہے ایک دعا نہ دیتی جاؤں سارے اندہ مزاج ہے دو چار بندے جڑے سیری نہیں مار رہے چلو تھوڑا جا بولو میرے نال میں سلام کر رہے ہیں جناب ہوسی جشن آج قبول